السلام علیکم دوستو، تساں دی خدمت وچ اک دفعہ پھر حاضر ہوئے ہاں ہمارا چینل تو دوستو اس چینل نوں جے سبسکرائب نہیں کیتا دوستو پلیز اس چینل نوں سبسکرائب کرو نال لائک بھی کرو تے دوستو تکو کتنا سونا اج لگ رہا ہے بکریاں نوں بہت ہی خوبصورت جگہ ہے اے کشمیر ہے بڑی خوبصورت ترین جگہ ہے آج کل ایتھے برفاں نوں ماحول ہے ایتھوں واپسی ہو رہی ہے تے اے تکو کتنا سونیا بکریاں نے دوستو یہ جی ویڈیو تکنے سے سانے چینل ضرور سبسکرائب کرو تے پھر انشاءاللہ سنل مل سا ایک نئی ویڈیو نال دعائیں یاد رکھیو تے دوستو تساں اساں کول اجازت کنے ہاں تے بہت شکریہ اللہ حافظ